کیویں نہ مبارک تے قابل ہن کہ اوہ مصطفیٰ دی محفل سجائی بیٹھے پنجوڑی چ۔ بھائی ابراہیم بڑے پیار والے قاری صاحب۔ بے شک۔ ایہہ مبارک انہاں نوں کروڑاں دین، اس ہستی دا ذکر دی محفل سجائی بیٹھن جیندی عرشاں دی محفل۔ تے میں ادنیٰ جیہا لکھاری ہون دے ناطے نال میرا دل کہندے میں تہانوں نواں سبق سناواں۔ اللہ سلامت رکھے رفیق بھائی نوں، آپ دے والدین واسطے محفل اور زندہ واسطے وی ہے، آخرت واسطے وی ہے۔ جیہڑی گل حضور نوں پسند ہے اوہ نوکراں نوں پسند ضرور ہوندی ہے، کیونکہ اوہی تاں غلام بندے جیہڑا حضور دے در دا منگتا ہووے۔ تے یقین کریسو، کل میرا رابطہ جیہڑے ہوئے، میں اشتہار نوں نہیں ویکھا، میں اس نوں ویکھیا جیہڑا گنبد خضرا چوں ساریاں نوں ویہندا بیٹھا۔ تے میں اس پاسے چلاں، فوراً نعت دے چلاں، کوئی اتنے اشعار وی نہیں میں پڑھدا، مختصر حاضری ہوسی، کیونکہ میرے نال بچے اوہ آئے، میری مہربانی ہے، سب یار ملے سی، حضور دے غلام ملے سی۔ سوہنا درود پڑھو مصطفیٰ دی ذات تے، مل کے پڑھو۔ بسم اللہ، بسم اللہ۔ رب المشرقین و رب المغربین، جد الحسن والحسین، مولانا و مولا الثقلین ابی القاسم سیدنا ابن عبداللہ، نور من نور اللہ، یا ایھا المشتاقون بنور جمالہ۔ نصیب آلا بلندیاں پاون والا پڑھسی، بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ۔ سلامت رہو۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، پیارے محمد مصطفیٰ، صلوا علیہ وآلہ۔ ذوق، محبت۔ ویندے ہو، تہانوں میں شعر پیا سنانا۔ خدارا اساکوں شعور آ ونجے ہا، خدارا اساکوں، جیویں پیا۔ خدارا اساکوں شعور آ ونجے ہا، ایں ترٹے دل وچ وی نور آ ونجے ہا۔ ایویں سکدا سکدا مر نہ ونجاں، کدی تے خواب وچ حضور آ ونجے ہا۔ ایویں سکدا سکدا میں مر نہ ونجاں، کدی تے خواب وچ حضور آ ونجے ہا۔ جنہاں دا دل ہے حضور خواب وچ ہی آون، ظاہری ملے، اوہ وی حضور دے غلام ہی وے، جنہاں نوں اکھیں بھال دے زیارتاں سوہنے دی تھئین۔ سلامت رہو۔ ایہہ مقام ملن، انہاں ویہڑا سجائے، مصطفیٰ دی آمد واسطے اپنا ویہڑا سجائے۔ رفیق بھائی، تینوں کروڑاں مبارک ہون، اللہ سلامت رکھے ساریاں نوں۔ ایہہ فیر میں نعت پیا پڑھدا، ایہہ سمجھنا ہر بندے واسطے۔ کیہڑی نعت؟ ہاں، انہاں غلاماں دے تاں وکھرے مقام، انہاں غلاماں دے تاں وکھرے مقام، اوئے پڑھدے نبی تے جو درود و سلام۔ سننا ہے۔ انہاں عاشقاں دے ویہڑے سوہنا محمد تشریف لے آوے۔ انہاں غلاماں دے تاں وکھرے مقام، پڑھدے نبی تے جو درود و سلام۔ انہاں عاشقاں دے ویہڑے سوہنا محمد تشریف لے آوے۔ انہاں عاشقاں دے ویہڑے محمد تشریف لے آوے۔ اکثر لوگ آہدن جی، ایہہ اہل سنت ہے، ایہہ محفلاں وی سجاندن، ایصال ثواب دی محفلاں وی کردن۔ اوہنوں ملدا ای جیہڑا جستجو گنبد خضرا ول رکھے۔ میں لکھیا ہے، اس واسطے سبقاً کھڑا سنینا۔ حضرت، اپنے غلاماں دا خوب پہچانے، اپنے مرضی آلیو، مرضی آلیو۔ او جاندے او سب دی بولی، جتھے جتھے کوئی الاوے۔ جیندے رہے۔ جاندے او سب دی بولی، جتھے جتھے کوئی الاوے۔ ہر عاشق دے ویہڑے محمد تشریف لیاوے۔ مہنگائی دا دور وی آ گیا تے آہدن گزارے اوکھے نیں۔ ایہہ گزارے اوکھے نیں، دیکھ لے سوکھے نیں، حضور دی محفل سجائی بڑے دیوانہ۔ ایہہ جیہڑی حدیث دی گل وی ہے تے شاعری دی گل وی ہے۔ جیہڑا شاعری نوں سمجھدا ہے، اوہنوں بڑا ٹھنڈا کچھ ہے۔ تے مصطفیٰ کول جو آئے پیاسے، تے آپ نے کی کیتا، میں تمہیں شاعری دسدا پیا۔ ہک پیالہ پیوے 70 صحابہ، اوئے ہر نوں پلاون والا ای حضور زہرا دا بابا، اوئے زہرا دا بابا۔ ہک پیالہ پیوے 70 صحابہ، ہر نوں پلاون والا ای زہرا دا بابا، اوئے زہرا دا بابا۔ او لنگر تے نہیں مکنا، او لنگر تے نہیں مکنا، جینوں مصطفیٰ خود ونڈاوے۔ او لنگر تے نہیں مکنا، جینوں مصطفیٰ خود ونڈاوے۔ ہر عاشق دے ویہڑے سوہنا محمد تشریف لے آوے۔ ہاں، تیری خاطر، میری خاطر، میزبان محفل بڑے ذوق والے قاری القراء بھی ہیں اور سمجھدے بھی ہیں شاعری نوں۔ حضور نے سر مبارک سجدے چ رکھیا، آپ نے امت خاطر ہی کوئی گل کیتی۔ بزرگو، میری امت، میری امت، کچھ اپنے واسطے منگا ہی نہیں۔ تے آپ دے اتھروں مبارک ڈلدے پین۔ صحابہ گئے در بتول دے، زہرا پاک نوں تے جاندے ہو نا، سبحان اللہ۔ در بتول دے گئے، آپ فرمایا، اے لخت جگر محمد، کرم فرماؤ، مصطفیٰ سر نہیں پئے اٹھیندے۔ آپ جس ویلے تشریف لے آئیاں، آپ فرماون لگیاں، بابا، تیری حسن حسین دی ماں آئی کھڑی آں، تیری لخت جگر بتول آئی کھڑی آں، بابا سر اٹھاؤ، مکھڑا وکھاؤ۔ سبحان اللہ۔ تساں سبحان اللہ لاؤ نا۔ آپ نے سر مبارک اٹھایا، فرمایا، اے زہرا، میری امت، توں تاں بھل گئی مقصد آون دا۔ ذرا سوچ تاں سہی انسان، اس دیس تے ویس ہزار تیرے، او دیس یار بیگانہ۔ بیٹھا جنت وچ پنج تن دا نوکر، جگ آکھے بہلول دیوانہ۔ توں عادل پڑھ بس نعت نبی دی، او جانے حسن حسین دا نانا۔ کیا بات ہے، نعرہ تکبیر! ہاتھ چا کے ذرا بولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ ایہہ شعر اس واسطے پیا پڑھدا کہ تہاڈا ایمان وی تازہ ہووے تے میری شاعری دا مل وی پوے۔ رفیق بھائی، اگر تساں محبت کیتی، میرا دل ٹھرسی۔ کیہڑی گل پچھڑ جانی قبر اچ، آہدن ترے سوال ہوسن۔ میں تے ایہہ پیا آہداں کہ روزے نمازاں حجاں بعد اچ پچھیسن، روزے نمازاں حجاں بعد اچ پچھیسن، ترے سوال تیری قبر چ تھیسن، قبر چ تھیسن۔ اتھے حسن حسین دا نانا، حسن حسین دا نانا، اتھے وی آ کے تینوں بچاوے۔ حسن حسین دا نانا، اتھے وی آ کے تینوں بچاوے۔ ہر عاشق دے ویہڑے سوہنا محمد تشریف لے آوے۔ انہاں غلاماں دے تاں وکھرے مقام، پڑھدے نبی تے جو درود و سلام۔ ہر عاشق دے ویہڑے سوہنا محمد تشریف۔